ایران امریکہ جنگ دے خاتمے لئی سفارتی کوششاں تے رابطے تیز۔ وزیراعظم شہباز شریف دا سعودی ولی عہد محمد بن سلمان نال ٹیلی فونک رابطہ۔ علاقائی تے عالمی امن و سلامتی تے خطے دی تازہ صورتحال اتے تبادلہ خیال۔ مشرق وسطیٰ وچ کشیدگی گھٹان لئی جاری سفارتی کوششاں اتے وی گل بات۔ وزیراعظم نے سعودی سلامتی تے خودمختاری اتے حملیاں دی مذمت، اختلافات نوں مذاکرات تے سفارتکاری نال حل کرن اتے زور۔ پاکستان دی مکمل یکجہتی تے غیر متزلزل حمایت دا اعادہ۔ دوواں رہنماواں دا قریبی رابطہ برقرار رکھن اتے اتفاق۔ ایرانی قیادت مکا دتی، ہن ایران وچ نویں قیادت اے، ایہہ رجیم چینج اے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے آکھیا، نویں ایرانی قیادت معاہدہ کرن جا رہی اے۔ ایران اس واری سمجھداری نال گل بات کر رہیا اے۔ ایران نال گل بات وچ نائب صدر جے ڈی وینس، وزیر خارجہ مارکو روبیو، سٹیو وٹکوف تے جیرڈ کشنر وی شریک نیں۔ ایران نے اسرائیل اتے کلسٹر بماں دی بارش کر دتی۔ تل ابیب تے مغربی کنارے اتے میزائل حملے۔ بنی بارک شہر وچ 12 اسرائیلی شہید زخمی۔ ایران دے خطے وچ امریکی فوجی اڈے اتے وی حملے۔ کویت ایئرپورٹ تے ڈرون حملہ، فیول ٹینک وچ اگ لگ گئی، کوئی جانی نقصان نہیں ہویا۔ اربیل وچ ہوٹل اتے ڈرون حملہ، امریکی فورسز نوں نشانہ بنان دا دعویٰ۔ ایران دی حامی ملیشیا دا بغداد وچ امریکی اڈے وکٹوریا اتے حملہ، ریڈار تے بلیک ہاک ہیلی کاپٹر تباہ کرن دا دعویٰ۔ شمالی اسرائیل وچ حزب اللہ دے میزائل حملے وچ اک اسرائیلی ہلاک، دو زخمی۔ امریکہ تے اسرائیل دے ایران اتے نویں حملے۔ تہران دے رہائشی علاقے تے اصفہان وچ بازار اتے بمباری۔ وارمین شہر وچ 12 افراد شہید، درجناں زخمی۔ اصفہان وچ بمباری نال دکاناں تے مارکیٹاں تباہ۔ بوشہر وچ ایرانی ایٹمی تنصیبات دے نیڑے حملہ۔ ایرانی میڈیا دے مطابق حملے وچ کوئی تکنیکی یا جانی نقصان نہیں ہویا۔ آئی اے ای دا آکھنا ہے کہ جوہری پلانٹ معمول دے مطابق کم کر رہیا ہے۔ نطنز، اصفہان تے فردو جوہری پلانٹس ختم کیتے جان، ایران دی سرزمین اتے یورینیم افزودگی روکی جاوے۔ امریکہ نے پاکستان دے ذریعے ایران نوں 15 نکاتی امن منصوبہ بھجوا دتا۔ آکھیا، آبنائے ہرمز وچ آزاد میری ٹائم زون قائم کیتا جاوے۔ ایران نوں خطے وچ پراکسیز نوں فنڈنگ بند کرنا ہووے گی۔ نیویارک ٹائمز دی رپورٹ دے مطابق امن منصوبے دا مقصد جنگ توں نکلن دا رستہ تلاش کرنا ہے۔ ساڈے ورگے تہاڈے ورگیاں نال سمجھوتا نہیں کرنگے۔ ترجمان پاسداران انقلاب نے امریکہ دے نال مذاکرات دا دعویٰ مسترد کر دتا۔ آکھیا کہ تہاڈے اندرونی اختلافات ایس حد تک اپڑ گئے نیں کہ تسی خود توں ہی مذاکرات کرن لگ پئے ہو۔ ایران دے خلاف جنگ ختم کرن تک تیل دیاں قیمتاں پہلے ورگیاں نہیں ہونگیاں۔ مشرق وسطیٰ وچ جنگ بندی لئی مذاکرات دی بحث کشت۔ عالمی مارکیٹ وچ تیل دیاں قیمتاں وچ کمی۔ برینٹ خام تیل 4.19% سستا، قیمت 100 ڈالر 1 سینٹ فی بیرل اتے آ گئی۔ ڈبلیو ٹی I 3.5% گھٹ ہو کے 89 ڈالر فی بیرل تے آ گیا۔ وزیراعظم شہباز شریف کل کراچی دا اک روزہ دورہ کرنگے۔ ذرائع دے مطابق وزیراعظم وزیراعلیٰ سندھ تے گورنر سندھ نال ملاقاتاں کرنگے۔ وزیراعظم سینیٹر شیری رحمان نال انہاں دی دھی دے انتقال اتے تعزیت کرنگے۔ تے H B L P S L دا میلہ کل توں سجے گا۔ افتتاحی میچ وچ لاہور قلندرز تے حیدرآباد کنگز مین آمنے سامنے ہونگے۔ تماشائیاں نوں سٹیڈیم وچ آن دی اجازت نہیں ہووے گی۔ سیزن 11 دا نغمہ وی جاری۔